جیہدے مگر آ دل توں وکیا، اگاں وی وک نوں گیا۔ اوہ سنگواں سنگاں دے گھوڑے توں مڈھ مار کے دکھ نوں گیا۔ تے جداں اپنے منہ تے لگیاں نی، کجھ اوداں دا ٹک نوں گیا۔ اج کدے نی ٹولے سنگتاں دے، راہ ہک دا ہک نوں۔ بسم اللہ۔ نیلی آلیو، چناہ، راوی، دو دریا چھڈ کے نیلی تے اگر ساڈا مل نہیں نا پونا، تو مڑ قبرستان وی نہیں پونا۔ اک وار تاڑی مارو نا۔ او نا شاہ جی، کیہڑا بندہ نہیں بولے نا بابا جی، کہ کہیں دتے ہن کہیں دیاں خوشیاں دے، اساں سانبھ پتاسے رکھے۔ کہیں دتے ہن کہیں دیاں خوشیاں دے، اسی سانبھ پتاسے رکھے۔ کنج کنج کے اپنی زندگی وچ ڈھے نال دلاسے رکھے۔ برے وقت چ لوڑ عدیل آسن، اتھاں جوڑ کے آسے رکھے۔ پئی لوڑ تے چیتے بھل بھل گئے، آسے کیہڑے پاسے رکھے۔ صغیر بھائی مہربانی، مہربانی۔ گوہر بھائی تہاڈی نال میرے واسطے ٹرافی۔ قابل عزت، قابل احترام راجہ خرم حال مقیم سعودیہ بھائی دی نذر دوہڑا۔ آ بابا جیہڑا ہتھ بنھی بیٹھا ہے کہ تیرے شہر جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ کہ تیرے شہر جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ جس گل توں میرا ہاں سڑدا ہے، اس گل نوں رڑکیا۔ ہکے گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجے لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ مہربانی، ڈک برادری مہربانی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یار، او ہک مائی پئی ہے منجی تے بیمار پئی تھی۔ ہک منٹ، آ بھائی دے نعرے دا جواب دے لئی۔ تے او پیا کہ اے مدینے والے جے میرے گھر آوے نا تے کول کوئی سیاݨا بندہ ٹپیا۔ او آکھیا، بی بی مدینے والے دا پادھی ویکھ تے اپنا حال اوسی ویکھ۔ بھائی آ نعرہ ہی ویکھ تے اپنا حال اوسی ویکھ۔ ہن ویکھی نعرہ بلند، نعرہ حیدری۔ اتنی گل ہے۔ بابے دا حکم آ گیا۔ بابا جی، مینوں لٹ کے محل تنوں منیا، چلو کفن نوں جیب لوا لئی۔ مینوں لٹ کے محل تنوں منیا، چلو کفن نوں جیب لوا لئی۔ توں لے لئی شپ شپ ملخ دیاں، میتھے چار شریک ہسا لئی۔ تیرے وانگ عزیز منافق نہیں، کیوں اپنا ظرف بنا لئی؟ او میرا یار خوشامدی ٹولے توں، توں آ راڑی خان۔ مہربانی۔ بابا جی، اساں سدا پٹھ پاتھ تے نہیں سمنا، تیرے کول چبارے نہیں رہنے۔ نیلی آلیو، بھائی سخاوت گوہر صاحب، کہ اساں سدا پٹھ پاتھ تے نہیں سمنا، تیرے کول چبارے نہیں رہنے۔ توں ڈیوے دی لو نوں لوندیاں وتنا ہے، جداں بخت دے تارے نہیں رہنے۔ تیرے سجن بٹیرے فصلی ہوئے، اڈ ویسن سارے نہیں رہنے۔ توں ہٹ کے پیر عدیل دے لبھڑن کمزور سہارے نہیں رہنے۔ صغیر بھائی مہربانی، مہربانی۔ بھائی راجہ احسان حال مقیم بھائی، بسم اللہ جی۔ جی۔ جی، اللہ دتہ ملوک صاحب، بھائی ندیم بھٹو صاحب شعر ویکھنا ہے۔ بابا، کوئی حکم تاں دس جس حکم تے میں ڈھل گھتی ہے، ٹھو نہیں کیتا۔ کوئی حکم تے دس، جس حکم تے میں ڈھل گھتی ہے، ٹھو نہیں کیتا۔ میں کوڑا سہی، توں آپ چا دس، آئے کیتا ہے، او نہیں کیتا۔ میں فقط عدیل جناب دا ہاں، توں جان۔ ویسے تاں اینے ٹھگ نوں دل دے کے میں مرن دا پاؤ نہیں۔ او جی، میرا نہیں سی۔ مینوں آؤندا ہی نہیں تے۔ جی۔ جی، بابے دا حکم ہو گیا کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے تیرے عشق مروڑیاں ناڑیاں۔ واہ واہ۔